بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال اے سجنو مترو؟ ٹھیک ٹھاک او؟ میں امید کرنا تسیں اللہ پاک دے فضل کرم شکر رحمت نال ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا اپنا اشفاق احمد اور تسیں دیکھ رہے او پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ ولاگ شروع کرن کولوں میرے چینل نوں سبسکرائب، فالو تے بیل آئیکن دے بٹن نوں ضرور پریس کر لیو۔ تے اج جناب افطاری اے، سیالکوٹ انوائٹ کیتا ہویا، ٹھیک اے۔ حفصہ، لا لیا پیر چٹے نوں، اوہنوں نئیں لایا۔ اچھا، ایہہ میں سک گیا اورے۔ ہے اجے نمی تھوڑی جیہی وچ نا۔ ایہہ جناب اسیں نا گرین بوتلاں کٹ کے نا، گرین مال کٹ کے چھت تے پایا ہویا تے خشک ہون والا۔ احمد صاحب صفائی کردے پئے نیں پورے بھار دے نال، ویکھو ذرا۔ گرین مال کتریا تے گرین توں بعد جدوں وائٹ لاؤ نا، فیر صفائی کرنی پیندی اے۔ ٹھیک اے، جیسا تسیں ویکھیا جناب، عوام جیہڑی چھانٹی تے بیٹھی دی اے۔ ایہنوں ساجد ذرا صحیح پیر لاؤ تے تھلے والا وی چاڑھ کے اتے پا لئیے۔ ایہہ جی ایہنوں خشک کرن واسطے نا وچ پیر پھیر رہیا حافظ صاحب۔ ایہہ گرین بوتلاں کٹیاں نیں سپرائٹ دیاں۔ ایہہ ادھر چھت تے وائٹ کٹی جانے، پیپسی، نیسلے، کوک وغیرہ دیاں۔ ہن تہانوں دسنے آں، ساڈے آپریٹر صاحب لگے دے نیں جناب چھریاں فٹ کرن، چھریاں کٹر چ کیویں فٹ کری دا۔ جالی موٹی چاڑھی آ نا؟ آہو۔ کڈھو استاد جی باہر نوں۔ اوتھے نا اپنے مار، سدھی مار، سدھی۔ مار۔ مار، کھل جاندی آپے۔ چل، کھل گئی ہن، کھل گئی آ۔ کھل گئی ہن، پا وچ بھلا ویکھیں۔ جان دے، جان دے، جان دے، کرا سٹ۔ ایہہ کیسی زبردست آئی آ ہن۔ ہے نئیں، ادھر وی پورا تے ادھر وی پورا۔ سوئی دے نکاں وچ نئیں نس سکدا۔ ایہہ چھریاں۔ اک چھری جناب ہجے فٹ ہوئی آ فی الحال۔ ایہہ ادھر جناب مال آ گیا رکشہ تھوڑا جیہا لے کے، سویرے وی آیا سی تے ہن فیر اک لے کے فیر آ گیا۔ ایہدی جناب دھار اینی کو بریک رکھی دی نا، تاکہ وچوں دی سوئی یا وال سر دا اوہ وی جیہڑا نا لنگھے گا تے کٹ ہو کے لنگھے گا، انج نئیں لنگھے گا وی۔ بوتلاں کٹنیاں ہوندیاں نیں جی، دھار سوئی جنی نکے جنی بریک رکھی دا، مطلب وال پار۔ اک چھری لگی اے فی الحال۔ مال کتھوں بھر کے لیا گیا؟ اوہ اتھوں کتھوں؟ باہروں کتھوں؟ روڑی توں؟ او یار۔ یار کی یار، دس کتھوں مال لے گیا؟ اک منٹ، ویڈیو بنان دیو۔ تے فیر کی ہویا؟ کی ہو گیا؟ ویڈیو وی بن گئی اے نا، کی ہو گیا؟ گناہ ہو گیا؟ ایہہ دوجی چھری فٹ ہوئی آ جی۔ مال جناب آ گیا تے مال لاہ لئیے پہلاں۔ ہن کاپی لے لئیے، جا کے تولنے آں وزن۔ مال تولنے آں۔ ہاں۔ اچھا۔ چل ٹھیک اے۔ چلو ٹھیک۔ چلو جی، بورا رکھ لیا اتے جناب، وزن ہو گیا ہن۔ وزن جناب ہو گیا تے گڈی آ گئی اے کہ لوڈ کرنی اے تے اوہدے واسطے جانا پئے گا کنڈے تے، تے کنڈے تے جا رہے آں۔ گڈی آ گئی اے، اوہ واسطے اسیں نا شارٹ کٹ روڈ استعمال کراں گے، کیونکہ اوہ دوجی سائیڈ نوں جانا پیا تے اوہ بڑا سفر لما اے، دور اے۔ ادھر ذرا نا شارٹ کٹ ای پہنچ جانے آں کنڈے تے۔ روڈ خیر ابھی ٹٹے دا ای اے، چلو خیر ہے تے شارٹ کٹ ای آ۔ ایہہ جناب ساری جگہ جیہڑی اے کور ہو گئی اے۔ جدوں اسیں اتھے آئے آں اج توں کوئی 7 سال پہلے، اودوں تے کوئی چیز نئیں سوائے ساڈی فیکٹری دے، ٹھیک اے۔ ایہہ سارا جنگل بیابان سی تے ایہہ اپنا ہن ہر چیز کور ہو گئی آہستہ آہستہ نا۔ ایہہ سامنے وی چار دیواری ہو گئی اے، ایہہ فیکٹری وی ساڈے آئے دے بنی آ، اوہ سامنی فیکٹری، ایہہ چار دیواری، اوہ بلڈنگاں ساریاں جیہڑیاں نیں نا، ایہہ جناب اک بہت وڈی فیکٹری بن رہی اے، تقریباً سال ای ہو گیا جی کنسٹرکشن دا کم شروع ہوئے دیاں۔ ایہہ ماشاءاللہ مسجد اے جی، بڑی زبردست فیکٹری بن رہی اے۔ اوہ ساڈی فیکٹری نظر آندی نئیں، ہری ترپال آلی۔ ایہہ ایتھے جناب ٹریلر نیں وڈے وڈے، کنٹینر، ایہہ لوڈ ہو کے ایتھوں جاندے نیں کراچی وغیرہ، جیہڑا نا ہور عرب باہر، چائنا وغیرہ۔ کنڈے تے اسیں پجن والے آں تھوڑی۔ کنڈے تے آ جاؤ، ہن پجنے آں، دیکھنے آں کنڈے تے بندہ آ وی گیا دا کہ نئیں۔ کنڈے تے جناب پج گئے آں تے گڈی اجے نئیں کنڈے تے پجی۔ چلو کوئی نئیں، خیر پج جاندی اے گڈی کنڈے تے۔ دیکھو جناب ماشاءاللہ کڈا کو وڈا کنٹینر اے، میرے خیال چ ایہہ نا گیس آلا اے، اتے خطرہ وی لکھوئے دا اے۔ تے ایہہ گیس آلا کنٹینر اے، زبردست، امیزنگ، بائی ویلر۔ گڈی ساڈی وی فائنلی جیہڑی اے نا آ گئی اے۔ کنڈا کروانے آں ہن اسیں وی گڈی دا تے نکلنے آں فیکٹری وچ۔ ہاں جی خان جی، کیا حال اے؟ ٹھیک اے، خیریت اے؟ ایہہ جی گڈی ساڈی آ گئی اے کنڈے تے، وزن کروا کے تے نکلنے آں فیکٹری انشاءاللہ۔ ریڈی شیڈی ہو گئے آں تے اک اصل چ نا سوٹ سی واش کرن آلا تے اوہ نا دینے آں جا کے، شاپر چ پا لیا، دھوبی نوں جا کے دینے آں سوٹ واش کروان۔ فیر انشاءاللہ آن کے تے نکلنے آں سیالکوٹ۔ بازار چلے ہاں تے موسم جیہڑا نا ویکھ کے میرے کولوں ویڈیو بنان بغیر رہیا نئیں گیا۔ ایڈا کو آؤٹ سٹینڈنگ تے مزیدار تے پیارا تے اک کہہ لو کہ دل افروز موسم اے نا، تے میں نہ چاہندیاں ہویاں وی ویڈیو بنان توں بغیر نئیں رہ سکیا۔ ٹھیک اے، بہت زبردست موسم اے۔ افطاری واسطے نا سیالکوٹ جا رہے آں۔ انشاءاللہ 5 وج کے 40 منٹ ہو گئے نیں تے امید اے کہ ادھے گھنٹے چ انشاءاللہ پج جاواں گے۔ شکر الحمدللہ جناب سیالکوٹ پج گئے آں تے افطاری دا انتظار اے۔ بس ہن 10-15 منٹ رہ گئے نیں افطاری چ۔ ایہہ اپنے یاسر صاحب آ گئے نیں۔ ہاں جی یاسر صاحب، کی حال اے؟ ٹھیک ٹھاک اے، فٹ فاٹ اے۔ تے انتظامات جاری نیں جی پورے بھاراں دے نال۔ انشاءاللہ ہن جیہڑا نا 10 کو منٹ رہ گئے نیں افطاری چ، تے اگلے بنے تہانوں افطاری چ وکھانے آں۔ ماشاءاللہ جی، سب دوست افطاری دے انتظام چ بیٹھے ہوئے آں۔ اک زبردست قسم دا جناب انتظامات اے افطاری دا، بہت اچھا جناب۔ حافظ صاحب دے کٹر تے، حافظ صاحب دی فیکٹری سیالکوٹ چ سب دوست بیٹھے آں افطاری دے انتظار چ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت اک زبردست جناب پروگرام اے۔ ایہہ جناب چاول نیں سبزی آلے، موٹا گوشت اے، بڑا کو زبردست قسم دا۔ سپرائٹ دی بوتل جناب۔ فیر کیتی اے، میں تاں لیٹ ہو گیا، میں اک ہور فنکشن اٹینڈ کرن چلا گیا تھا۔ تے لیکن میں پہنچ گیا، ویڈیو اجے ختم نئیں ہوئی وی۔ تے کی رانا صاحب، تسیں کتھے رہ گئے او؟ لیٹ تسیں کیوں ہو گئے او؟ یار، اک باہر دے نظام ہی، بڑا پروٹوکول ہی، تسیں کتھے رہ گئے او؟ یار، اصغر آنا سی، لیکن خصوصی اک میٹنگ سی ہور میری۔ اچھا۔ تے میں اوتھے چلا گیا ذرا۔ ٹھیک، اچھا، نئیں کہ اک ہور سارے افطاری دی پارٹی سی تہاڈی۔ یار، فیر اچھا، اچھا، اچھا۔ فیر ہو ای جاندے نیں چھوٹے موٹے کم فیر۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ ہاں جی۔ چلو، اللہ خیر کرے۔ چلو فیر سہی، انشاءاللہ ضرور نیکسٹ ولاگ۔ تہانوں پچھلے ولاگ چ وی سمبڑیال مس کیتا، اوتھے وی تسیں نئیں پجے، ایتھے وی تسیں نئیں پجے۔ ساڈے آن دا تسیں مل ای نئیں پایا۔ یار، آ تے گئے آں ہن، ہور کی اے؟ اینڈ تے پجے۔ چلو، اللہ خیر کرے، ٹھیک۔ چلو جی، ٹھیک اے جی۔ اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ۔